وہ پرانے زمانے تساں سنائیں دے آئے با کفار دا کھوتا آ گیا مسیح تے ہون ہو مولوی اور جناب پھاد کے گھر چا بنے کفار آیا با میرا کھوتا دے چا اس آکے شرم نہیں آمدی تساں لوگاں نو مسیح دے توہین کریں دے انہوں بان کے نو رکھ سکتا او جاتا اسی تھی کی تھی اسے کہ میاں جی بے زبان بے عقل آوڑے ہے کدی دسو اسائیں آیا ہے مسیح دے میں ذرا بیخت لما تو آڑے چہرے نہ روزے رکھے نہ تراویاں عید آلے تورا کاٹ کے پہلی صاف میاں جی پہ آدھن خان صاحب ہو جنہیں کافر جاتے ہی اور ماما بہنہ نو اکھیوے نا بنی ماد پڑھو مال منی دی کرائیں یا نمازہ پڑھائیں بالاں دی کریں نے کپڑے پلیت ہو بندے اور میں آکے میں تا سدھا جا بننا کپڑے پلیت نہیں ہوندے بھاؤ ایو مان پلیت ہی اگے پیوے گڈین دے آئے پتہ نہیں ہون تا بھائی پہلو تیزاب نال دھومنا پیوا گڈیا اوہی پاک بوٹا جم پیا اوہی پاک ڈینو لگے اوہی پاک کپا نکلی اوہی پاک جناب انہوں چون لیا ماما پہنا پاک پونیاں بن گئیاں پاک کدھ وچو سوتر بن گیا پاک واتو دا جناب کپڑے بن گئے پاک تسا 200-300 کلو میٹر دے پیسے بھار کے لائے لیا درزی سیتا پاک تسا پایا پین دے گئے ہوئے تا کوئی ہار جایا اے تا سارے مرے چ پاک ہی فرمایا پاک ہوئے تے پاک بھی ملدا میں بامے لچھے دار تقریر نہیں کر رہا لیکن جھولیت کچھ پاک ہوئے تے پاک بھی ملدا بنا پاکاں پاک نہ ملدا اے سارے جسم دے دھوون نالوں دھونے ٹکڑا